کہ کدی ہوندے سی شوق بھلوانیاں تے سر تے پگاں تے تلے دے کھسے ہونے، تے ڈیکاں لا کے ددھ تے گھیو پینے، نہ کرنی تے ماں پیو غصے ہونے۔ ہائے ہائے، نہ کرنی تے ماں پیو غصے ہونے۔ تے لہوے پگ تاں سر دا کی فائدہ، پگ سر توں نہ صرفائیے، بھاویں بچدی ہووے سر دتیاں، پگ درد ضرور بچائیے، پگ درد ضرور بچائیے۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر میاں دلدار۔ سب توں پہلے تے بڑی مہربانی، تسیں اپنا قیمتی وقت کڈھیا ساڈی ویڈیو دیکھن لئی۔ اج جیہڑی ویڈیو تہاڈے نال شیئر کرن جا رہے آں، میں آہنا کہ بڑا ہی مزہ آئے گا تہانوں سنن دا وی، سانوں بولن دا، کیونکہ میں وی پنجابی آں۔ ساڈے نال ساڈی بھین بیٹھی ہوئی آ عذرا عمران۔ تسیں لازمی ایہناں نوں ٹک ٹاک، سنیک، یوٹیوب تے دیکھیا ہوئے گا۔ ماشاءاللہ کسے وی پہچان دے محتاج نہیں گے بھین ہونی۔ تے ایہہ وی پنجابی نوں پروموٹ کردے آ تے میں وی پنجابی نوں پروموٹ کردا۔ اج پنجابی چ ساڈی شعر و شاعری دا مقابلہ ہون جا رہیا، ساڈی پوئٹری دا، تے فیصلہ تسیں کرنا کون جتیا یا کون ہاریا۔ مقابلے نہیں ہوندے، لیکن لوک ذرا پسند کردے، اسیں مقابلہ ٹائپ بنا کے لے کے آئی دا۔ شاعری دا کوئی مقابلہ نہیں ہوندا۔ تے ٹائم ویسٹ کیتیاں بنا چلدے آں بھین ہوناں نال اور ایہناں کول اک شعر سندے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سب توں پہلاں تے بڑی مہربانی، تسیں اپنا قیمتی وقت دتا۔ کوئی گل نہیں ویرے۔ تے اچھا جی، اسیں آغاز کردے آں اپنی شاعری دا، اک پنجابی چ پوئٹری ہو جاوے۔ ٹھیک ہے بھائی، سناندی آں بھائی۔ ایہہ پوئٹری جیہڑی میں سنان جا رہی آں، مینوں بڑی اچھی لگدی۔ جی جی۔ تے ایہہ کچھ اس طرح کہ جیہڑا گھر نوں کج نہیں سکدا، رکھ دوجے دی لج نہیں سکدا۔ جیہڑا اپنا گھر نہیں کج سکیا، اوہنے دوجے دی کی لج رکھنی ہے؟ ہائے ہائے۔ کہ جیہڑا گھر نوں کج نہیں سکدا، رکھ دوجے دی لج نہیں سکدا۔ دھی پتر جے چنگا ہووے، اک وی مہنا وج نہیں سکدا۔ اگر دھی پتر دی تربیت چنگی کر لو گے، ہاں جی، کی خیال جے؟ تے اک وی مہنا وج نہیں سکدا۔ تے جنا مرضی یار کھوا لو، نیتوں بھکھا رج نہیں سکدا۔ جیہڑا نیت دا بھکھا ہوئے گا، کیویں رجے گا؟ جنا مرضی اوہنوں کھوا لو، جو مرضی لٹا لو اوہدے تے۔ کہ جنا مرضی یار کھوا لو، نیتوں بھکھا رج نہیں سکدا۔ تے جھوٹا جنا مرضی بھجے، سچ دے اگے بھج نہیں سکدا۔ سچ دے اگے بھج نہیں سکدا۔ تے رب دے ذکروں باجھ بخاری دل دا ویہڑا سج نہیں سکدا۔ ہائے، ہائے، ہائے۔ رب دا ذکر ہی نہیں، اوہ کی دل اوہ نہیں سج سکدا۔ لکھاں دولتاں ہون، لکھاں پیسہ ہووے، رب دے ذکروں باجھ بخاری دل دا ویہڑا سج نہیں سکدا۔ اچھا جی، ساڈی پوئٹری وی ذرا سن کے، میں تے بھیناں دھیاں والا کراں گا، میرے نال میری سسٹر بیٹھی ہوئی آ۔ کہندا کہ دھیاں دا سر تے بھار نہیں ہوندا، غریب دا کوئی وی یار نہیں ہوندا۔ کیا بات۔ کبوتر سیانا ہو سکدا اے، کاں وانگوں ہشیار نہیں ہوندا۔ جیہڑا سکھ دے بدلے دکھ دیوے، اوہ دلوں مخلص دلدار نہیں ہوندا۔ واہ۔ ادھی راتی جے گھر لٹیا جاوے، بیلیو جاگدا پہرے دار نہیں ہوندا۔ بالکل۔ جیہڑا خالی جیب دا بھیت نہ دیوے، ہر کوئی انج دا فنکار نہیں ہوندا۔ بالکل صحیح۔ تے جیہڑا سودا لین ویلے گل نہ کرے، اوہنے واپس دینا ادھار نہیں ہوندا۔ او بندیا، تیرا انگ انگ مٹی اے، مٹی دا کوئی خریدار نہیں ہوندا۔ اوہ کیہڑی شے دا بندہ مان کردا بئی، چوڑا ہو ہو تریا پھردا وا۔ تیرا انگ انگ مٹی اے تے مٹی دا کوئی خریدار نہیں گا، تیرا آنا وی مل نہیں گا تے ایڈا چوڑا ہو کے نہ تریا کر۔ تے جی ودھدے آں سسٹر اپنی ول، اگلی پوئٹری جی، بسم اللہ۔ دلدار بھائی، تہاڈیاں ماشاءاللہ بڑیاں اچھیاں پوئٹریاں ہوندیاں نیں جی۔ میں اس مقابلے کچھ وی نہیں ہے کیونکہ نہیں جی نہیں، یقین کرو کہ میں کسے نوں ملن نہیں جانا تہاڈے توں علاوہ۔ اینے سٹار پئے نیں، دوسریاں میں سٹوریاں ضرور کردا۔ سٹاراں چوں واحد تسیں او جنہاں نوں میں لائک کردا، اور تہاڈی پنجابی جدن میں سنی نا، میں اودن دل چ تہیا کر لیا، سسٹر ہوناں نال مل کے لازمی اک ویڈیو بنانی اے۔ ویرے، بہت شکریہ، بہت شکریہ ویرے۔ اج دی نوجوان نسل تے اک چھوٹا جیہا میں پڑھاں گی تے کچھ اس طرح جی کہ کدی ہوندے سی شوق پہلوانیاں دے۔ ہائے۔ کہ کدی ہوندے سی شوق پہلوانیاں دے، سر تے پگاں تے تیلے دے کھسے ہونے۔ ہائے ہائے۔ ہن تے ایہہ پرانا فیشن سمجھن۔ صحیح گل آ، صحیح۔ پرانا فیشن، یقین کرو۔ بالکل۔ تے نوجوان نسل نشیاں ول ٹر پئی، پہلوانیاں ختم۔ کہ کدی ہوندے سی شوق پہلوانیاں تے، سر تے پگاں تے تیلے دے کھسے ہونے۔ تے ڈیکاں لا کے ددھ تے گھیو پینے، نہ کرنی تے ماں پیو غصے ہونے۔ ہائے ہائے، نہ کرنی تے ماں پیو غصے ہونے۔ ہن ایہہ چیزاں ختم۔ صحیح گل آ۔ تے جے نہ صحت دے ول دھیان کرنا، چاچے، تائے تے مامے وی رسے ہونے۔ ہن کون برداشت کردا اے؟ صحیح گل آ۔ ہن انج بڑھدے آ، کون رس جے۔ جے نہ صحت دے ول دھیان کرنا، چاچے، تائے تے مامے وی رسے ہونے۔ ہونی دائرے چ اوہناں دی گل ساکی، وانگ سورمے جنہاں دے جسے ہونے، وانگ شیراں دے جنہاں دے جسے ہونے۔ وانگ شیراں دے جنہاں دے جسے ہونے۔ تے گل ہو رہی سی جی پگاں دی تے تلیاں دی، بئی اج کل ایہہ قدراں مک گئیاں، دنیا نوں واقعی نہیں آپی پتا کہ پگ دی کی قیمت آ۔ آہ جیہڑے پنڈاں چ رہن والے لوک نیں، یقین کرو، کوئی دھی بھین آ، کوئی پتر آ، اوہناں نوں پتا ہجے وی پگاں دی کی قیمت آ۔ بالکل، بالکل۔ اوہ کہندا کہ پگ قیمتی ہوندی اے سر نالوں، مل راٹھاں وانگ جے لاہیے۔ پگ قیمتی ہوندی اے سر نالوں، مل راٹھاں وانگ جے لاہیے، چنگا سوچیے اوہدیاں نسلاں دا، پگ جیہدے نال وٹائیے۔ آہ پگ وٹائی دی آ، کسے نوں رشتہ لے لینا، دے لینا، اوہنوں کہندے پگ وٹائی۔ پگ وٹائی۔ تے اوہ، ہاں جی، بڑی وڈی گل آ۔ تے پگ قیمتی ہوندی اے سر نالوں، مل راٹھاں وانگ جے لاہیے، چنگا سوچیے اوہدیاں نسلاں دا، پگ جیہدے نال وٹائیے۔ تے لہوے پگ تاں سر دا کی فائدہ، پگ سر توں نہ سرفائیے، بھاویں بچدی ہووے سر دتیاں، پگ درد ضرور بچائیے، پگ درد ضرور بچائیے۔ اوہ سر دتیاں پگ بچاؤن دا مطلب آ کہ پہلیاں وقتاں دے وچ جدوں کوئی کم اڑ جانا، جدوں کوئی غلطی ہو جانی تے کوئی اوہناں نوں اوہ حیلہ بوتا نہ چلنا، اوہناں نے سر دی پگ لاہ کے رکھ دینی۔ بالکل۔ تے یقین کرو، بندے ٹپدے نہیں سی ہوندے۔ پگ دی بڑی عزت ہوندی سی۔ پگ دی، بالکل۔ تے بالکل۔ ہن پگ رکھ وی دیو تے اللہ معافی دے، ایسے انساناں دے ضمیر مر گئے نیں، ٹھڈا وی کئی مار کے تے اٹھ کئی ٹر جاندے نیں۔ تے جی ودھدے آں آخری پوئٹری ول تے اگلی پوئٹری ول جی۔ بسم اللہ جی۔ اچھا جی، کہ ککھاں ساویں رل نہ جاویں۔ ایہہ مینوں بڑی پسند جے۔ کہ ککھاں ساویں تل نہ جاویں، ٹھگاں پچھے رل نہ جاویں۔ ہائے۔ سارے بندے راٹھ نہیں ہوندے، اوہ پگاں ویکھ کے بھل نہ جاویں۔ ہائے، پگاں ویکھ کے بھل نہ جاویں۔ اوہ جڈی وڈی پگ اے بھائیا، اوڈا وڈا ٹھگ اے بھائیا۔ ایہہ اوہ کہہ رہیا کہ پگاں ویکھ کے بھل نہ جاویں۔ تے جناب، ساڈی آخری پوئٹری، ساڈی سسٹر نال بیٹھی ہوئی آ، دھیاں بھیناں دی نذر آ، ذرا سن کے۔ کہندا کہ دھی دے لیکھاں چ دکھ ای کیوں، کدے ویکھ ایہناں دے ہتھ لکیراں۔ ویراں توں ایہہ کجھ نہیں منگدیاں، بھاویں ہون گل وچ پاٹیاں لیراں۔ دھی دے لیکھاں چ دکھ ای کیوں، کدے ویکھ ایہناں دے ہتھ لکیراں۔ ویراں توں ایہہ کجھ نہیں منگدیاں، بھاویں ہون گل وچ پاٹیاں لیراں۔ دھیاں لئی پردیس وے بابل، تے پتراں لئی جاگیراں۔ دکھ سکھ سہنا تے کجھ نہ کہنا۔ واہ او ربا دھیاں دیاں تقدیراں، واہ او ربا دھیاں دیاں تقدیراں۔ تے جناب، امید کردے آں ویڈیو ساڈی تہانوں چنگی لگی ہوئے گی۔ ساڈیاں چنگیاں چنگیاں ایداں دے مقابلے ویڈیو سنن لئی میاں دلدار نوں سبسکرائب، فالو لازمی کر لینا۔ ویڈیو چنگی لگی ہووے، رائے دا اظہار کمنٹ چ ضرور کر دیا کرو، کمنٹ کرنا نہ بھلیا کرو تے پیج نوں فالو لازمی کر لیو۔ ایہدے نال اجازت دیو اپنے ویر میاں دلدار نوں۔ اللہ حافظ۔